یا اللہ ایک دفعہ شادی کرا دے، یا اللہ اندھی دے دے، لولی دے دے، لنگڑی دے دے، یا اللہ کوئی تو تیری مخلوق چوئے، یا اللہ سادہ حساب کتاب سیٹ کرا دے، یا اللہ کوئی رشتہ نہیں دینا ترائے پا گوشت گنا دے، یا اللہ کہیں نہ کہیں پا ساری شادی کرا دے، یا اللہ جنازہ جائز کرا دے، یا اللہ ترا ترا نفلی ایسا چھاندے پڑسوں، یا اللہ ساری سن گن، یا اللہ حال پی کے کپڑے دو دے دے والا کوئی کہہ نہیں، یا اللہ غریب لٹیج کر یا اللہ غریب دی سن گن، یا اللہ ایک دفعہ شادی کرا دے وال وال ناک سوں، یا اللہ سا غریب دی سن گن، یا اللہ سا لوکے گڈے دے ہیں ڈوڈو ویندے پہ انہوں ساڑا ہاں مانا دیندے، یا اللہ سارے دے تار سکھا گئے، یا اللہ سا لوکے گڈے دے ہیں شاپنگ کرا ویندے پہ، یا اللہ کلے بازار وان کر دے ہاں مانا دیندے، یا اللہ ہر کوئی اپنی بیگ میں جتیاں کپڑے گھندا پہ ہی دے دے، یا اللہ سا کو اپنی دعوش کہنی، یا اللہ سا کو ایک کدی نہ دے جائے، یا اللہ سا غریب دی تان کر بات کاغذ پاس کروے امید ہے نیک مہینہ ہی نیک دی نیک رات تے، یا اللہ ساری امید ہے ساکو سن کے دیو دی ساری دعا، یا اللہ رات دے سمو سویرے شادی تھی دیو، یا آمین۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، وصلی اللہ تعالی علی خیر خلق محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ اللہ نے کوئی دیے ساری سنا ہے، یہ بنا دے۔